تیرا جیسی شخصیت ہے ویسا نعرہ لگائیں. نعرہ تکبیر. اللہ کرے تیری مدد، نبی کرے تیری مدد، صدیق کرے تیری مدد، عمر کرے تیری مدد، عثمان کرے تیری مدد، علی کرے تیری مدد، علماء حق اہل سنت، امام المناظرین حضرت علامہ مولانا پروفیسر محمد سعید احمد صاحب. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بڑی محبت سے درود شریف پڑھی. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه صلاة وسلام عليك يا رسول الله وعلى آلك واصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك واصحابك يا جد الحسن والحسين. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ. یا صاحب الجمال ویا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی بس قصہ مختصر. صدر محترم جناب صاحبزادہ سید خلیل الرحمن شاہ صاحب چشتی زیدہ مجدہ، جناب محترم جناب پروفیسر صاحب پروفیسر جمیل قلندر صاحب، انتہائی قابل صد احترام علماء کرام، میرے بزرگوں، دوستو، میں اور آپ آج ایک مرتبہ پھر محترم جناب صاحبزادہ سید ہدایت رسول شاہ صاحب کی دعوت پر
اللہ کا سچا دین سمجھنے سمجھانے کے لیے حاضر ہوئے ہیں. اللہ تعالیٰ یہاں پر میرا اور آپ کا آنا قبول فرمائے. آج کا دور سیاسی دور ہے. بلدیاتی الیکشنز کا زور شور ہے. بات سمجھانا اس دور میں آسان ہو گیا ہے. جس طرح پروفیسر صاحب نے سائنس کے حوالے سے اپنی بات کو بڑے آسان انداز میں سمجھایا، تو سیاست میں بھی بات کو بڑے اچھے انداز میں سمجھایا جا سکتا ہے. آج کل جب الیکشن ہوتے ہیں تو کیا خیال ہے، کینڈیڈیٹ کو ووٹر اچھا لگتا ہے کہ نہیں لگتا؟ فرمائیے. اچھا لگتا ہے. شرط یہ ہے کہ کینڈیڈیٹ اصلی نسلی ہو، اس کو ووٹر اچھا لگتا ہے. پھر کچھ لوگ ایسے ہوتے ہیں جو ووٹر سے بڑھ کے سپورٹر ہوتے ہیں. جا کے کہیں گے بھئی ہمارے کینڈیڈیٹ کو ووٹ دینا، اس کا مینیفیسٹو، اس کا منشور سب سے اعلیٰ ہے، وہ خود بھی سب سے اعلیٰ ہے. جا کے دعوت دیتے ہیں اپنے بھائیوں کو، دوستوں کو، ووٹروں کو. ظاہر بات ہے کہ یہ سپورٹر کینڈیڈیٹ کو ووٹر سے زیادہ پیارا لگتا ہے. بعض سپورٹر ایسے ہوتے ہیں جو سپورٹ بھی کرتے ہیں، لیکن اگر اس کے کینڈیڈیٹ کی عزت و عظمت کا مسئلہ آ جائے تو اپنے کینڈیڈیٹ کی عزت کے لیے لڑ بھی پڑتے ہیں، پورا مقابلہ کرتے ہیں. سیدھی سی بات ہے، کینڈیڈیٹ کو اس کی عزت کے لیے لڑنے مرنے والا سپورٹر سب سے زیادہ پیارا ہوتا ہے. بس سمجھ لیجئے نبی کریم علیہ السلام کا بھی ایک دین ہے. اس دین کے کچھ لوگ ووٹر ہیں. یہ نماز پڑھنے والے، روزہ رکھنے والے، یہ حج کرنے والے، اللہ اللہ کرنے والے دین کے ووٹر ہیں. سرکار کو یہ بھی پیارے لگتے ہیں. کچھ لوگ ان ووٹروں سے آگے بڑھ کر سپورٹر ہیں، جا کے دین کی تبلیغ کرتے ہیں. بھی ہمارے آقا کا مینیفیسٹو دین سب سے اعلیٰ ہے، ہمارا آقا بھی سب سے اعلیٰ ہے. اور یہ بھی ظاہر بات ہے کہ سرکار کو اپنے دین کے یہ سپورٹرز، یہ مبلغ ووٹروں سے زیادہ پیارے ہیں، عوام سے مبلغین زیادہ پیارے ہیں. اور کچھ لوگ وہ ہیں جو سرکار کی عزت و عظمت کی خاطر لڑتے ہیں، محنت کرتے ہیں، کوشش کرتے ہیں. تو کیا خیال ہے یہ لوگ سرکار کو سب سے زیادہ پیارے نہیں ہوں گے؟ بس شاہ صاحب یہ کام کر رہے ہیں، سرکار کی عزت و عظمت کے لیے لڑنے والے، سرکار کے ناموس پر فدا ہونے والے یہ سپاہی تیار کر رہے ہیں. میرا پورا ایمان ہے اگر آپ لوگ سچے دل سے مصطفیٰ کریم علیہ السلام کے ناموس کی خاطر لڑنے مرنے کا تہیہ کر لیں، آپ قبر میں بعد میں جاؤ گے، مصطفیٰ آپ کی شفاعت کے لیے پہلے رہیں گے. اس دور میں اللہ کے محبوب علیہ الصلاۃ والسلام کے ناموس کے کئی ڈاکو ہیں. کچھ ڈاکو ہیں جو روڈ بلاک کرتے ہیں، گاڑیاں لوٹتے ہیں. کچھ ڈاکو ایسے ہیں جو لوگوں کی دکانوں کو لوٹتے ہیں، مکانوں کو لوٹتے ہیں. اور کچھ بدبخت ڈاکو ایسے ہیں جو لوگوں کے ایمان پر ڈاکہ ڈالتے ہیں. ان ڈاکوؤں میں
ایک بہت بڑے ڈاکو کا نام ہے منکر ختم نبوت، جو میرے آقا کی ختم نبوت کا منکر ہے، وہ بھی سرکار کے ناموس کا بہت بڑا ڈاکو ہے۔ اب لوگوں کے سامنے کئی لوگ سرکار کے ناموس کے چوکیدار بن کے آتے ہیں۔ ہمیں یہ فخر حاصل ہے کہ ہم سرکار کے ناموس کے پہرے دار ہیں، چوکیدار ہیں۔ ہم کہتے ہیں نہیں، لا نبی بعدہ، یہ سرکار کی عظمت ہے، سرکار کی شان ہے کہ سرکار کے بعد کسی کے سر پر نبوت کا تاج نہیں سجایا جائے گا۔ کچھ اور لوگ بھی ہیں، وہ بھی یہی بڑے زور سے نعرہ لگاتے ہیں، لیکن افسوس سمجھ نہیں آئی تو میں ریپیٹ کر دینا، تو جو سمجھ آ گئی ہے تو میرے حال تے مہربانی کرو۔ ہاں جی، جی حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما والمنسوب ایک اثر ہے، ایک روایت ہے۔ تو ایک گل پہلے ذہن وچ رکھ لو کہ حدیث دی ہر کتاب چ آن والی ہر روایت کوئی ضروری نہیں صحیح ہوئے۔ کچھ روایتاں حدیثاں صحیح نے، کچھ حسن نے، کوئی صحیح لغیر ہی، کچھ روایتاں شاذ، کوئی منکر، کوئی موضوع۔ اچھا ہن ایک کتاباں دے اندر حضرت سیدنا عبداللہ بن عباس وال ایک اثر منسوب ہے کہ ان اللہ خلق سبع ارضین، اللہ تعالیٰ نے 7 زمیناں پیدا فرمائیاں، فی کل ارض آدم کا آدمکم، ہر زمین ایک ایک آدم ہے تواڈے آدم علیہ السلام وانگوں، ونوح کا نوحکم، تے ایک ایک نوح ہر زمین دے اندر تواڈے نوح علیہ السلام وانگوں، و ابراہیم کا ابراہیمکم، تے ایک ایک ابراہیم تواڈے ابراہیم علیہ السلام وانگوں، و عیسیٰ کا عیسیٰ کم، تے ہر زمین دے اندر ایک ایک عیسیٰ تواڈے عیسیٰ علیہ السلام وانگوں، و نبی کا نبیکم، تے ہر زمین دے اندر تواڈے نبی کریم علیہ السلام ورگا ایک ایک نبی ہے۔ اے روایت حدیث دیاں کتاباں چ ہے، لیکن اکثر علماء نے فرمایا اے من کڑت ہے، کسی نے فرمایا اے شاذ ہے۔ جے کسی نے ایدی سند نو صحیح منیا تے اے دے متن نو بالکل ظاہر تے نہیں رکھیا، انہاں تعویل کیتی تے آکھیا اے دا مطلب صرف اتنا ہے کہ باقی زمیناں بھی ہیں، انہاں زمیناں چ مخلوق بھی آباد ہے، جس طرح تہاڈی زمین دے اندر اے ممتاز افراد گزرے نے، اسی طرح ہر زمین دے اندر کئی ممتاز افراد ہیں بس۔ لیکن اے سوال دیوبند بانی مولوی محمد قاسم نانوتوی صاحب نو کیتا گیا، انہوں نے اے دے جواب وچ اے پوری کتاب لکھی جدا نام ہے تحذیر الناس من انکار اثر ابن عباس، لوکاں نو ڈراؤنا کہ حضرت عبداللہ بن عباس دے ایس اثر دا انکار نہ کریو۔
انہوں نے آخیا کہ اے اثر بالکل صحیح ہے، یہ مطلب بھی انجی ہے۔ واقعی 6 زمیناں دے اندر ساڈے نبی کریم علیہ السلام جا ایک نبی ہے۔ ہوں ظاہر گل ہے جدوں 6 زمیناں دے اندر اسی ایک نبی مناں گے تو نبی پاک علیہ السلام آخری نبی رہن گے؟ نہیں رہن گے۔ ہوں چاہیے یہ سی کی رائے شاہ صاحب؟ اچھا، جدوں 6 زمیناں دے اندر اسی ایک نبی پاک علیہ السلام ورگا مناں گے تو پھر سرکار آخری نبی تے نہیں رہن لگے نا۔ نرا نبی منیے تاوی سرکار آخری نبی نہیں مندے، تے جے نبی پاک علیہ السلام جیا نبی منیے، سرکار جیا نبی تے خاتم بھی ہے نا، تے رحمت للعالمین بھی ہے، تے جے انج دا نبی منیے تے توبہ توبہ توبہ، سرکار آخری نبی نہیں رہندے۔ چاہیے تے سی کہ نانوتوی صاحب بھی اوہو گل کر دے جڑی گل پہلے علماء کردے آئے نے، پہلے محدثین کردے آئے نے، لیکن نانوتوی صاحب نے اے دے جواب وچ او گل شروع کیتی جڑی انہاں تو پہلے کسے ایک اہل علم نے نہیں کی تھی۔ اے واحد بندہ ہے جن نے اے گل شروع کیتی، قاسم نانوتوی۔ انہاں اے پوری کتاب لکھی تے کتاب دے شروع دے اندر یہ لکھیا، بعد حمد و صلات کے قبل عرض جواب یہ گزارش ہے کہ اول معنی خاتم النبیین معلوم کرنے چاہیے تاکہ فہم جواب میں کچھ دقت نہ ہو۔ تھلے حاشیہ بھی سن لو، یعنی آیت کریمہ میں جو حضرت صلی اللہ علیہ وسلم کو خاتم النبیین فرمایا گیا ہے، اول اس کے معنی سمجھنے چاہیے۔ عوام کے خیال میں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا خاتم ہونا بئی معنی ہے کہ آپ کا زمانہ انبیاء سابق کے زمانہ کے بعد اور آپ سب میں آخری نبی ہیں، مگر اہل فہم پر روشن ہوگا کہ تقدم یا تأخر زمانی میں بذات کچھ فضیلت نہیں۔ نانوتوی صاحب کہندے نے کہ عوام دے تے خیال وچ خاتم النبیین دا معنی ہے او ذات جڑی سارے نبیاں تو بعد جلوہ گری کرے، جدا زمانہ سارے نبیاں تو بعد ہوئے، یہ عوام دا خیال ہے۔ لیکن سمجھدار لوکی جان دے نے انہاں تے روشن ہے کہ کوئی پہلے آیا کوئی پیچھے آیا، یہ دے چ تے شان ہے ہی کوئی نہیں۔ لو یہ دا بھی حاشیہ سن لو۔ عوام کے خیال میں ہن عبارت میری نہیں، یہ دوجیاں دی عبارت ہے۔ قاسم العلوم والخیرات حضرت مولانا محمد قاسم نانوتوی فرماتے ہیں، لو ہے نا تماشے دی گل، نبی پاک علیہ السلام نو قاسم العلوم والخیرات آکھیے تے ساڈے شرک دا فتویٰ لگتا ہے، لیکن اپنی واری آئی تے قاسم العلوم والخیرات۔ حضرت مولانا محمد قاسم نانوتوی فرماتے ہیں کہ لفظ خاتم النبیین کا معنی عوام تو یہی لیتے ہیں کہ حضرت صلی اللہ علیہ وسلم زمانے کے لحاظ سے سب نبیوں کے بعد تشریف لائے ہیں اور بس، لیکن اہل علم و عقل بخوبی جانتے ہیں کہ محض زمانے کے لحاظ سے پیچھے آنا باعث فضیلت نہیں، بلکہ کچھ اوصاف و کمالات ہوتے ہیں جو بعد میں آنے والے کو پہلے لوگوں پر فوقیت دیتے ہیں، ورنہ محض آخر میں آنا اگر فضیلت کا موجب ہوتا تو سیدنا شیخ عبد القادر جیلانی کے بعد سینکڑوں نہیں بلکہ ہزاروں ولی آئے ہیں، مگر ان کا ہم مرتبہ کوئی نہیں۔ اور دیکھو یہ آخری نبی مانا توڑن واسطے کہو جی مثالاں دتیاں جا رہی ہیں۔ اسی طرح سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کے بعد ہزاروں صحابہ کرام نے سرور کائنات علیہ السلام کے دست مبارک پر بیعت کی، لیکن کوئی صحابی آپ کا ہم پلہ و ہم مرتبہ نہیں۔
یہی نہیں بلکہ اگر زمانے کے لحاظ سے بعد میں آنا ہی فضیلت و برتری کے لیے کافی ہوتا تو سیدنا ابراہیم علیہ السلام کے بعد سرور کائنات سے پہلے کئی انبیاء تشریف لائے، لیکن ان میں سے کوئی نبی حضرت ابراہیم علیہ السلام پر فضیلت نہیں رکھتا، جیسے کہ اہل سنت و جماعت کا متفقہ عقیدہ ہے۔ لو ایک کتاب اور ایدہ حاشیے دا ایک ایک لفظ بول کے کہہ رہا ہے کہ نبی پاک خاتم النبیین ہیں، پر ایدہ مانا آخری نبی کرنا اے عقل مند لوکاں دا کام نہیں، اے بے وقوف لوکاں دا کام ہے۔ حالانکہ خدائے ذوالجلال دی قسم ہے خاتم النبیین دا مانا صرف اور صرف آخری نبی بس، اور کوئی یہ دا مانا نہیں۔ اے نانوتوی صاحب دا خیال ہے آخری نبی، اے ترجمہ کرنا اے دے کوئی شان نہیں، ساڈا خیال ہے بلکہ پورا ایمان ہے اے دے نبی پاک علیہ السلام دی بہت بڑی شان اور بہت بڑی عظمت ہے۔ وقت چونکہ بہت ہو گیا ہے، اے میرے ہاتھ کتاب ہے مفتی شفیع صاحب دی، اے جسٹس تقی عثمانی رفیع عثمانی دے والد دیوبند دے سابق مفتی مولوی اشرف علی تھانوی صاحب دے خلیفے تے دیوبندیاں دے بہت بڑے واقعی انہاں چوں اہل علم آدمی سی دیوبندیاں چوں۔ ایک قاسم نانوتوی دا پوترا شگرد بنتا ہے تے پوترا اپنے دادے دیاں تجیاں کیویں او کھیڑدا ہے یہ بھی سن لو۔ ہے تے لمبی گل، قاضی ایاز نے شفا میں اس آیت کی تفسیر کرتے ہوئے جس قدر وضاحت اور صفائی کے ساتھ ہمارے دعوے کو ثابت فرمایا ہے وہ بھی خصوصیت کے ساتھ قابل ملاحظہ ہے۔ میں پچھلی عبارت نہیں پڑھتا، اگلی دا صرف ترجمہ کر دینا۔ بس یہ سب کے سب کفار ہیں، جرا سرکار تو بعد نبوت دا دعویٰ کرے کسی بھی شکل دے اندر، اور آن حضرت صلی اللہ علیہ وسلم کی تکذیب کرنے والے ہیں، اس لیے کہ آپ نے خبر دی ہے کہ آپ خاتم النبیین ہیں اور آپ کے بعد کوئی نبی نہیں، اور خدا کی طرف سے قرآن میں یہ خبر دی ہے کہ آپ خاتم النبیین ہیں، اور یہ کہ آپ تمام عالم کے انسانوں کی طرف رسول ہیں، اور امت نے اجماع کیا ہے کہ اس کلام کو اپنے ظاہر پر حمل کیا جائے۔ امت پوری دا اجماع ہے کہ خاتم النبیین دا معنی سدھا سدھا آخری نبی کیتا جائے، اور اس پر کہ اس آیت کا نفس مفہوم ہی مراد ہے بغیر کسی تعویل و تخصیص کے۔ اس آیت دے اندر کوئی تعویل نہیں کیتی جائے گی، کوئی تخصیص نہیں کیتی جائے گی، بس ان تمام فرقوں کے کفر میں کوئی شک نہیں، بلکہ قطعی طور سے اجماعاً اور نقلاً ثابت ہے۔ اس ترجمہ میں خط کشیدہ الفاظ پر مقرر غور کیجئے کہ قادیانی دجل و فریب کو کس طرح مٹایا گیا ہے کہ لفظوں سے جو معنی ظاہر ہیں، کہ لفظاں تو کیڑا معنی ظاہر ہے، یعنی تمام انبیاء کے ختم کرنے والے، اور آخر یہی معنی مراد ہیں۔ معنی کیڑا مراد ہے؟ سارے نبیاں دے ختم کرنے والے تے سارے نبیاں دے آخر۔ ایک انہوں نے حوالہ دیتا ہے امام قاضی ایاز مالکی دا شفا شریف چوں۔ ہن دوجا حوالہ ختم نبوت جڑی میرے کو لے ادا صفحہ 108 پڑھ رہے ہیں۔ حجت الاسلام امام غزالی قدس سرہ جو علوم ظاہرہ و باطنہ کے مسلم امام ہیں، اس آیت کی تفسیر میں ایک ایسا مضمون تحریر فرماتے ہیں کہ گویا قادیانی فتنہ ان پر منکشف ہو گیا تھا۔ اسی کے رد میں یہ الفاظ لکھے ہیں، کیونکہ قادیانی بھی یہو کہندے نے کہ خاتم النبیین دا معنی آخری نبی کریے تے اے دے چ سرکار دی شان نہیں بندی۔
اسی ترجمہ کر دیں خاتم النبیین دا مان ہے او نبی جدے فیض نال اگوں نبی بنن. یہ ترجمہ قادیانی کیتا ہے, یہ ترجمہ نونوتوی کیتا ہے. تو امام غزالی نے رد کی کیتا ہے ان الامت قد فہمت من هذا اللفظ انه افهم عدم نبی بعده ابدا وعدم رسول بعده ابدا وانه ليس فيه تأویل ولا تخصیص فکلامہ من انواع الہذیان لا یمنع الحکم بتکفیرہ لأنہ مکذب لہذا النص الذی اجمعت الامت علی انہ غیر مؤول ولا مخصوص. خوب سمجھ لو کہ تمام امت نے خاتم النبیین کے الفاظ سے یہی سمجھا ہے کہ یہ آیت یہ بتلا رہی ہے کہ حضرت صلی اللہ علیہ وسلم کے بعد نہ کوئی نبی ہے نہ رسول. اور اس پر بھی اجماع و اتفاق ہے کہ نہ اس آیت میں کوئی تعویل ہے نہ تخصیص. اور جس شخص نے اس آیت میں کسی قسم کی تخصیص کے ساتھ کوئی تعویل کی, اس کا کلام ایک بکواس اور ہذیان ہے, اور یہ تعویل اس کے اوپر کفر کا حکم کرنے سے روک نہیں سکتی, کیونکہ وہ اس نص سری کی تکذیب کرتا ہے جس کے متعلق امت محمدیہ کا اتفاق ہے کہ اس میں کوئی تعویل و تخصیص نہیں. لو جی اینی گل چ کسی نے کوئی گل پوچھنی ہے تو بسم اللہ, تاکہ اگلی گل شروع کی جائے. جی ریکارڈنگ چ نہیں آئی؟ چلو اینی گل سمجھ لو نا, پھر میں بیان کر دینا بعد. کچھ سوال ہے اس گل تے تو بیان کر لو گے. نانوتوی صاحب نے خاتم النبیین دا معنی آخری نبی کرنا اے عوام دا خیال دسیا ہے, تے ساڈا دعویٰ یہ ہے کہ نانوتوی صاحب تو پہلے ایک ترجمہ کسے محدث, کسے مفسر, کسے امام, کسے ماہر لغت, کسے امام نے, کسے صحابی نے نبی پاک علیہ السلام نے ترجمہ نہیں کیتا. نبی پاک علیہ السلام بھی ترجمہ کیتا ہے آخری نبی, تے نبی پاک علیہ السلام دے 64 صحابہ نے خاتم النبیین دا ترجمہ کیتا ہے آخری نبی. تے نانوتوی صاحب نے انہاں سارے نو عقل منداں دی لسٹ چوں باہر کٹ کے عوام دی لسٹ شامل کیتا ہے. کوئی ہے سوال جی اینی گل تے؟ جی بالکل اے اثر من کڑت ہے. زمانے نہیں, 6 زمینہ انہاں کیا نا 7 آسمان نے تے 6 زمینہ نے, تے ہر زمین وچ ایک ایک نبی ہے. اے کیا جا سکتا ہے کہ اللہ نے جان بڑے بنائے نے, زمینہ بھی 7 نے لیکن انہاں دی حقیقت کی ہے وہ اللہ جانتا ہے. لیکن اے کہ ہر زمین دے اندر نبی پاک علیہ السلام دی موجودگی چ ایک ایک مصطفیٰ ہے, ایک بالکل غلط. ساری گفتگو صرف اینے حصے تک ہے. جی بالکل صحیح. ساری گفتگو صرف اینے حصے تک کہ اسی آنے سرکار دی نہ موجودگی چ کوئی اور نبی کسے ہور پاسے بھی, تے نہ سرکار تو بعد اللہ نے کسے دے سر تے نبوت دا تاج سجایا ہے. ہاں سرکار دی موجودگی چ بھی کسے دے سر تے نبوت دا تاج نہیں سجایا گیا. سرکار دی جلوہ گری تو پہلے ہی جنہاں نو نبوت ملی اس تو بعد کسے دے سر تے نبوت دا تاج نہیں سجایا گیا.
انہوں نے نہیں نبی پاک نہیں تواڈے نبی ورگے اور نبی نے وہ یہ گل تو نہیں کہہ رہا جڑی تسی فرما رہے ہو اسی نے روحانی طور پہ سرکار دا ہی فیض ہے سارا ہے اج بھی سرکار جلوہ فرما نے روحانی طور پہ وہ تو مسئلہ حاضر نظر آ گیا نا لیکن وہ یہ کہہ رہا ہے کہ نہیں سرکار دی موجودگی دے اندر 6 نبی ہور ہیں ساڈا یہ کہنا ہے کہ مرزائی تے مجرم نے انہوں نے ایک نبی منیا تے دیوبندی مجرم نے انہوں نے 6 نبی منے نے سرکار دی موجودگی چ اچھا انہیں ترجمہ کی کیتا ہے وہ بھی سن لو بجائے اس دے کہ میں اپنی زبان تو ترجمہ سناواں اے میرے ہاتھ انہاں دے شیخ الاسلام حسین احمد مدنی دی کتاب ہے جہدا نام ہے شہاب ثاقب اس کتاب دے اندر انہیں اعلی حضرت نو انیاں گالاں کڈیاں نے کہ الامان الحفیظ وہ کتاب ہے اس کتاب دے صفحہ 77 تے صفحہ 78 آندہ ختم نبوت دے 2 معنی نے پہلا ہے ختم زمانی ختم زمانی دا معنی ہے کہ خاتم دا زمانہ سارے نبیاں دے اخیر چ اس تو بعد کوئی دوجا نبی نہیں انہوں کہندے نے ختم زمانی جڑا شخص سب تو بعد ہوئے گا زمانے چ انہوں ایس معنی دے اندر خاتم آکھاں گے پاویں او پہلے والیاں تو افضل ہے یا سب تو کٹ درجے دا ہے یا کچھ تو افضل تے کچھ تو کٹ درجے دا ایوے جے خاتم النبیین دا معنی آخری نبی کریے تھے تے دوجا ترجمہ ہے رتبی تے ذاتی تے اے دا مطلب یہ ہے کہ نبوت دے مرتبیاں دا اے دے تے خاتمہ ہوندا ہے انہیں مثالاں دتیاں نے 3 ایک مثال یہ دیتی ہے کہ ایک کے سورج دا نور ایک کے چند تے تاریاں دا نور تے اے بلباں تے اینا چیزاں دا نور اے دا نور یا ٹیوباں دا نور یا تاریاں تے چند دا نور اپنا نہیں یہ نور کدے کولوں لیا ہے نے سورج کولوں چند دے اندر بھی نور ہے تے سورج دا تاریاں دے اندر بھی نور ہے تے سورج دا انجی آدم علیہ السلام چ بھی نور ہے تے سرکار دا نوح علیہ السلام چ بھی نور ہے تے سرکار بظاہر وہ بڑی چنگی تفسیر لگے گی ہے آدم علیہ السلام چ بھی نور ہے تے سرکار دا نوح علیہ السلام چ بھی فیض ہے تے سرکار دا جن نبی نے انہاں سارے چ نبوت والا فیض ہے تے سرکار دا سرکار نے بذات نبی اصل نبی تے باقی نبی جڑے نے اے سارے نے بالعرض نبی سرکار دی نبوت اصل باقیاں دی نبوت اصل نہیں اے ایک مثال دیتی نے دوجی مثال اے دے رہا بس میں 2 ہی مثالاں بیان کران گا کہ بندہ بہندا نا کشتی دے اندر کشتی جدوں دریا سمندر چ ٹردی ہے تے سب تو پہلے کیڑی شے حرکت کردی ہے بندہ اتنے بہن والا حرکت کردا ہے ٹردا ہے یا کشتی ٹردی ہے کشتی ٹردی ہے پہلے ٹردی ہے کشتی تے کشتی دے وسیلے نال ٹردا ہے بندہ اے دوجی مثال دیتی ہے اسی طرح نبوت اصل ہے سرکار دی تے باقیاں نبیاں دی نبوت ہے اے سرکار دے بالعرض اے نے مثالاں دے کے گل نو سمجھایا یہ ہوئی گل قاسم نانوتوی کیتی ہے تے نال دعویٰ یہ ہے کہ میں ختم زمانی دا منکر نہیں لیکن میں ترجمہ ایسا کردا کہ جدے نال سرکار دی شان بھی ود جاندی ہے تے نبی پاک علیہ السلام دی ختم زمانی بھی ثابت ہوندی ہے دعویٰ یہ کردا ہے لیکن بندہ دھیان کرے چانے چ روشنی کتھوں آئی سورج چوں تاریاں چ روشنی کتوں آئی سورج تو
تے اے ٹیوباں تے نہ بلباں چ روشنی کتھوں آئی؟ سورج تو. اصل روشنی کتھوں ہے؟ سورج تو. تے پھر پہلے کون ہویا تے بعد وچ کون ہویا؟ سورج پہلے ہے کہ چند؟ تارے پہلے نے کہ سورج؟ اے روشنیاں پہلے نے کہ سورج؟ ہن نانوتوی دی عقل ماری گئی، مت ماری گئی کہ جے نبی پاک علیہ السلام واسطے ختم رتبی منیے ہے تے سرکار دا رتبہ سب تو اعلیٰ، سرکار دے فیض نال ہی سب کچھ بنیا ہے، تے اے دا معنی آخری نبی نہیں بندا، اے دا معنی بندا ہے اول نبی. ہن ایتھے حدیث فٹ ہوندی ہے وَلَمَا خَلَقَ اللَّهُ نُورِ، کل کائنات تو پہلے اللہ نے میں مصطفیٰ دا نور بنایا ہے. اے ترجمہ رحمت للعالمین دا تو بن سکتا ہے کہ ساری کائنات نو فیض ملیا تے سرکار تو، لیکن خاتم النبیین دا معنی اے نہیں بندا. خاتم النبیین دا معنی بندا ہے صرف اور صرف آخری نبی. ہن جس وقت انہیں ترجمہ کیتا ختم رتبی دا کہ او نبی جدے فیض نہ لگو نبی بن، تے ہن قاسم نانوتوی لکھدا ہے بسم اللہ الرحمن. اچھا ایک اور عجیب گل ہے، ایک قاسم نانوتوی صاحب لکھتے ہیں یہ بات اس بات کو مستلزم ہے کہ وصف ایمانی آپ میں بذات ہو اور مومنین میں بالعرض. نبی پاک چ ایمان دا وصف بذات میرے تواڈے اندر بالعرض. ہن کی خیال ہے جے ایک ختم رتبی ختم زمانی نو لازم ہے کہ نبی پاک تو بعد کوئی ایمان والا ہے کہ نہیں ہے؟ گل دی میرا شاید سمجھ نہیں آ رہی. کیا آ رہی؟ سرکار تو بعد کوئی مومن ہے کہ نہیں؟ پتہ لگا اے جڑی منطق ہے اے منطق درست نہیں. نبی پاک علیہ السلام دی ختم نبوت زمانی دا انکار درست نہیں. تاں ہی قاسم نانوتوی صاحب نے کیا کہ جڑا ترجمہ میں کردا اس ترجمے دی روح نال جے سرکار دی موجودگی چ سرکار دے زمانے چ کوئی اور نبی آئے تے سرکار دی ختم نبوت چ کیڑا فرق پیندا ہے؟ کوئی فرق نہیں پیندا. جڑا ترجمہ میں کردا بالفرض، میں یہ تو نہیں کہندا کہ بعد کسی نے نبوت ملے گی، لیکن بالفرض جے سرکار تو بعد کسی اور نبی من لیا جائے آ بھی جائے تو انہیں رہنا تو سرکار دا غلام ہی ہے نا، تو سرکار دی ختم نبوت وچ کیڑا فرق پائے گا؟ یہ ہوئی گل قادیانی کہندے نے کہ سرکار تو بعد مرزا غلام احمد قادیانی آ گیا ہے تو سرکار دی نبوت وچ فرق نہیں پیا. لو میں خلاصہ تواڈے سامنے بیان کر دیتا ہے. ہن کسی ساتھی نے اس موضوع تے کوئی گفتگو کرنی ہے تے فقیر حاضر ہے. اللہ ہی جانے کون بشر ہے. سانو اینا پتا ساڈا آقا خاتم النبیین ہے، بس. میں نہ ادھر جانا نہ ادھر جانا، رہنا خاتم النبیین تے ہے. سرکار آخری نبی ہیں کہ نہیں، بس. تے رشد و ہدایت واسطے سرکار تو پہلے نہیں سن آ سکتے اتنے. سرکار کل کائنات دے نبی تے رسول نے. میں اس بحث نہیں پہندا اتنے کی ہے کی نہیں. جے کچھ ہے تو اتنے کوئی نبی آیا بھی ہے تو بالفرض اور سرکار تو پہلے ہی ہے. سرکار دی موجودگی کوئی ایک نبی مننا تے قرآن دے خلاف ہے. جی
मैनू बेटे समझ नहीं आ रही, जरा ऊंची बोलोगे। कोई भी किताब ही उनके खिलाफ नहीं है, लेकिन हमारी स्टार जो है ये चीज़ से पढ़े हैं, इसलिए इत्तेहाद के साथ मिलकर कादियानियों के खिलाफ। लो अमरीका मुखालफ है साडा, तो कोई परसों को प्रोफैसर साहब आए ने तो कह गए ने अमरीका चूँकि मुखालफ है साडा मुसलमानों का, तो सानू सारिਆਂ ਨੂੰ अमरीकियों के खिलाफ ही काम करना चाहिए है। कादियानियों के खिलाफ क्यों काम करना चाहिए? उन्हें साड़ी गांह खोई कोई कादियानी के खिलाफ इस वास्ते काम करना है कि नबी पाक की खत्मे नबूवत के मुनकर ने आखिरी नबी नहीं मनते, तो जड़ा भी आखिरी नबी न मनेगा असीं उहदे खिलाफ काम करांगे। नहीं गल सुनो, जड़ा कोई गलत गल करे असीं की आखांगे उन्होंने? गलत गल नूं तो गलत कहना पैगा ना। देवबंदी जे वाकई खत्मे नबूवत नाल मुखलिस ने तो इहदी सफाई क्यों नहीं देते? ना ना बिल्कुल नहीं, वो खत्मे नबूवत दे मुनकर ने देवबंदी भी। जिन्नी देर तक तहजीरुन नास मौजूद है और यदि ताईद देवबंदी करते ने, उन्हां दे नाल मिल के खत्मे नबूवत दा काम करना ते अपनियां कोशिशां ते घोड़ा मारन वाली गल है। हाँ शाह साहब बिल्कुल ठीक आखे, अपना ईमान जाया करने वाली गल है। इस वास्ते अपना ईमान बचाओ। मैं जी पहले गल की ना शुरू के अंदर कि क्यामत वाला दिन आएगा, क्यामत वाले त्याड़े कई लोग मेहनत बड़ी की होनी पर तसला नारन हामिया, वो जान के बल्दी अग दे अंदर ही, ये उही लोग होंगे। लोग सानू आंदे ने जी तुसी बड़े सख्त हो, ये मेहने मारते हैं। जिन्ने प्रोफैसर रात ने सानू सबक देंदे ने, इन्हां दी अक्सरीयत सानू बिदती भी समझेगी, सानू मुशरिक भी समझेगी। ये सबक कदी देवबंदियां दे मदरसियां च जाके नहीं देणगे, ये सबक सानू ही क्यों पढ़ाया जाता है? बई वो एक बारी साड़ा मुनाजरा सी दरोगे वाले लाहौर, तो शमशाद सलफी नाल मुनाजरा सी वाबी नाल। तो शमशाद सलफी बेटा रुका शुका कोई नहीं, जिन्हें गल करनी खलो के, बस जिन्हें रुका दिता ना आप ही खलोएगा, तू बह जा आराम नाल, रुका मिल ना दिया जे कोई। हुण शमशाद सलफी वो बेचारा की मुनाजरा कर सकता सी? पीपल्स पार्टी का दौर सी, तो ये पीपल्स पार्टी शेखूपुरे का सैकटरी जनरल वो नाल मजिस्ट्रेट साहब नूं नहीं लैके आ गया जिस कोठी के अंदर असीं ठहरे सां। मजिस्ट्रेट साहब ने आउंदे मैनूं कहा जी सुनिया तुसीं मुनाजरा करना है? मैं कहा जी इसे वास्ते आए हैं, इसे वास्ते आए हैं। उस मुनाजरे च उस्ताद है सन सियालवी साहब के इमामुल मुनाजरीन हज़रत अल्लामा मौलाना मोहम्मद अशरफ साहब सियालवी की बिलाप तशरीफ फरमा सन। साडा लाला, असी लाला कहने से उन्होंने, मुनाजरे इस्लाम हज़रत मौलाना मोहम्मद ज़ियाउल्लाह साहब कादरी वो तशरीफ फरमा सन। किला दीदार सिंह वाले मौलाना मुफ्ती मोहम्मद शफी साहब बैठे सन। उन्हें आन के आखिया तुसीं मुनाजरा करना है? मैं कहा जी इसे वास्ते आए हैं। बाहर बार्डर ते फौजां खलोतियां ने, मुल्क के अंदर दहशतगर्दी हो रही है, तो तुसीं मुनाजरा करते फिरदे हो। ये सारी गल वीडियो भी हो रही है। मैं कहा जी और किसी घर पै गया ना चोर, तो जिस वेले चोर पै गए उन्हें गंढ बन्नी समान दी, चोर समान की गंढ चुक के ना लगा जान, तो घर वाला जाग पिया। उन्हें कहा बेईमाना चोरी करी जाना तू, रौला पै गया, लोग इकट्ठे हो गए। जो लोग इकट्ठे हो गए ना तो एक तुहाडे वर्गा सियाणा बंदा आ गया। उन्हें कहा शर्म नहीं आती तुहानू? बार्डर ते फौजां खलोतियां ने, मुल्क के अंदर दहशतगर्दी हो रही है, तुसीं इस गंढ ते लड़ी जा रहे हो, चलो अदो अद कर लो। मैं कहा जो इदां दा मशवरा देने वाला चोर का साथी है या घर वाले का साथी है? घर वाले का साथी तो वो ही है ना जड़ा आखे चोर नू मिलेगी सजा, ते घर वाले नू राखे नू मिलेगा इनाम। जिन्नी देर तक चौकीदार नू इनाम नहीं मिलता, चोर नू सजा नहीं मिलती। ये सानू मत्तां देण वाले सारे चोरां दे साथी ने, साडे साथी नहीं।
الحمدللہ اسی گھر والے ہاں خدا دی قسم ہے نبی پاک علیہ السلام جڑا دین دے کے گئے اہل سنت اسے دین دے وارث نے اساں کوئی نواں دین پیش نہیں کیتا قرآن شریف ہے جو لو بیٹے دیو بسم اللہ اے دیکھو اے کی ہے اے قرآن شریف ہے اے میرے سر تے اللہ دا قرآن ہے میں تھان تھان تے جا کے سر تے قرآن چک کے اعلان کردہ تواڈے ایمان بچان واسطے شک نہ کرے خدا دی قسم مذہب اہل سنتی حق اور سچ ہے بس بندے نو انج دا ہونا چاہیے آقا تمہیں جانا تمہیں مانا نہ رکھا غیر سے کام آقا تمہیں جانا تمہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد کے دنیا سے مسلمان گیا میں شروع دا انہاں دیوبندیاں وابیاں نو ایک مطالبہ کر رہے ہیں خدا دا نام ہے لڑائیاں چھڈو امریکہ آ گیا ہے سر تے لیکن لڑائی چھڈن دا مطلب یہ نہیں کہ گنڈ ادو اد کر لو آؤ قرآن تے اتحاد کریے نبی پاک دے فرمان تے اتحاد کریے آؤ لیکن بار بار دے مطالبے دے باوجود اے میرے نال میز تے بہن واسطے تیار نہیں اے میں کوئی اج دی گل نہیں کر رہا اے تانوں یاد ہوئے گا جدوں فیصل آباد دے اندر عیسائیاں نے درود و سلام دے بورڈ توڑے سن اس وقت مولوی ضیاء القاسمی دا مینوں ٹیلی فون آیا یار تسی بریلوی لوگ جڑے ہو ساڈے دیوبندیاں نال بہ کے اس مسئلے چ نہیں ٹر سکتے میں کہ میں آنا کیونکہ میں اس گل دا قائل ہاں سچی گل منہ تے کرو جا کے میں کہ میں آنا بھائی اج جیلوز ہوٹل دے اندر پریس کانفرنس سی انہاں وچکارلی کرسی میرے واسطے رکھی تو ضیاء القاسمی بڑا تیز ترار آدمی سی اے جامع امدادیہ دا بانی شیخ الحدیث مولوی نذیر صاحب بھی بیٹھا سی مولوی یوسف انور بیٹھا سی طارق محمود بیٹھے سی یہ سارے بیٹھے سن اشرف ہمدانی وغیرہ یہ سارے بیٹھے سن تے ضیاء القاسمی کھلوتے تقریر واسطے کہنے لگے لوگ کہتے تھے یہ علماء اکٹھے نہیں ہوتے تاجروں نے میرے سامنے ہاتھ جوڑ کے کہا تھا تم مولوی لوگ اکٹھے ہو جاؤ تو آج میں ان کو بتا دینا چاہتا ہوں ہم سب اکٹھے بیٹھے ہیں یہ مناظر اسلام مولانا سعید اسد صاحب بیٹھے ہیں یہ مولانا یوسف انور صاحب بیٹھے ہیں اور یہ شیخ الحدیث مولانا نذیر صاحب بیٹھے ہیں ہم سب ایک ہیں اور میں اسی خوشی میں مناظر اسلام سے مطالبہ کرتا ہوں کہ علامہ سعید اسد صاحب ہمیں ایک بہترین قسم کا حلوہ کھلائیے میں فٹا کہ میں کہ انشاءاللہ 11ویں شریف دا ختم پڑھ کے کھواواں گا نہیں خالص اللہ دے نام دا میں کہ خالص اللہ دے نام دی عبادت بس او دا ثواب 11ویں والے پیر دی روح نو پیش کریں گے کہوں گا اے ٹھیک ہے ہن جدوں میری واری آئی تو میں صحافیاں نو آکھیا میں کہ تساں دیکھیا قاسمی صاحب دی طبیعت مزاحیہ ہے اس مزاح دے اندر بہرحال ایک گل تے اتفاق ہو گیا کہ عبادت جدوں بھی کرنی ہے صرف اللہ دی کرنی ہے لیکن کسی بھی عبادت دا ثواب کسی بزرگ دی روح نو پیش کیتا جا سکتا ہے اس گل تے بھی اتفاق ہو گیا میں کہ سارے علماء بیٹھے نے میں انہوں نے دعوت دینا اے وقتی اتحاد چھڑ دیو اصل اتحاد کرو اصل اتحاد
आओ मैं तुहाडे सामने मुतालबा करदा कि दियोबंदी और बरेलवी एक मेज ते बैठ जाने, कुरान सामने रख लेने, नबी पाक दा फरमान सामने रख लेने, जो कुरान और हदीस फैसला करता जाए तुसी भी मनते जाओ, असी भी मनते जावांगे। लो पक्का इत्तेहाद हो गया। उस वक्त मेरे नाल वादा किया, मैं बार बार मौलवी नज़ीर साहब नूं, ज़ियाउल कासमी साहब नूं बार बार आख्या, मैं कहा बह जा मेरे नाल, लेकिन सुम्मुम बुकुमुन उम्युन फहुम ला यरजिऊन। ये मौलवी रफी उस्मानी साहब मुफ्ती शफी साहब दे लड़के, वड्डे लड़के, इन्हां नाल एक होटल दे अंदर मुलाकात हुई। वो याद होना जदों मुशर्रफ ने वो तकरीबन 82 के 85 उलमा बुलाए सन पूरे मुल्क चों, तो उन्होंने मैनू भी बुलाया सी, मैं भी गया, सब एक बारी गया मैं। ਉਹਦੇ ਚ रफी उस्मानी साहब भी आए, तो मैं खुद रफी उस्मानी नूं जाके मिलिया। मैं क्या मौलाना मर तुसां भी जाना, मर असां भी जाना, तो क्यों ना कौम नूं इकट्ठियां कर जाइए, कौम नूं बहुत बड़ा तोहफा होएगा। ना तुसी अपने बुजुर्गों की गल करो, ना मैं अपने बुजुर्गों की गल करांगा। जड़ा जड़ा भी झगड़ा है कुरान ते पेश कर दी, नबी पाक दे फरमान ते पेश कर दिया हो। कहेंगे ये तो बहुत अच्छी बात है, बहुत अच्छी बात है। बड़ी खुशी का इजहार किया, कहने लगे ठीक है मैं आपसे बात करूंगा। अल्लाह जी आ दिन आ गया जे, 2 साल हो चले ने, हाले तक मेरे नाल कोई राबता नहीं। फिर ऐसे 11 शव्वाल नूं मैं कराची चों वापस आ रहा सा, एयरपोर्ट ते सा, लाउंज दे अंदर मैनू मिल गया मजलिस अमल दे सरबराह काजी हुसैन अहमद। मैनू वेखते ही खड़े हो गए, कहने लगे मैंने तो आपसे बहुत ज़रूरी मिलना था। मैंने कहा जी फरमाइए। कहने वो आपका बड़ा पुराना मौक़िफ़ है कि देवबंदियों के साथ हमारा इत्तेहाद किताब और सुन्नत पर हो सकता है। मैंने कहा जी बिल्कुल हो सकता है, सिर्फ किताब और सुन्नत पर बस हमारा इत्तेहाद उनके साथ हो सकता है। कहने ये तो बहुत अच्छी बात है। मैंने कहा जी हम तो बड़ी देर से कोशिश कर रहे हैं। देखिए 3 इल्ज़ामात हैं, 3 असल झगड़े हैं। एक इल्ज़ाम हमारी तरफ से है कि देवबंदियों के बुजुर्गों ने नबी पाक अलैहिस्सलाम की शान में गुस्ताखी की है, एक झगड़ा ये है। 2 झगड़े, 2 इल्ज़ाम उनकी तरफ से हम पर हैं। एक ये कि बरेलवी मुशरिक हैं, और ठीक है ये सारे देवबंदी हमें मुशरिक नहीं कहते, लेकिन कुछ कहते हैं, लेकिन सारे देवबंदी हमें बिदती ज़रूर कहते हैं। मैं चाहता हूँ कि ये तीनों मसाइल जो हैं किताब और सुन्नत पर हम पेश करेंगे। मैं कभी ये नहीं कहूँगा कि चूँकि मेरे इमाम आला हज़रत इमाम अहमद रज़ा खां फ़ाज़िल बरेलवी रहमतुल्लाह अलैह ने इनको कह दिया है गुस्ताख, इसलिए मैं पीछे नहीं हटता। मैं एक एक बात पेश करूँगा। अगर कुरान और सुन्नत ने इनको गुस्ताख कहा तो आप भी कहेंगे, हम भी कहेंगे। अगर कुरान और सुन्नत ने कहा नहीं नहीं ये तो गुस्ताखी नहीं है, ये तो सरकार की इज्जत है, अजमत है, तो हम अल्लाह की बारगाह में भी तौबा करेंगे, आपसे भी माफ़ी मांगेंगे, पूरी कौम से माफ़ी मांगेंगे। लेकिन अगर कुरान और सुन्नत ने कहा गुस्ताखी है तो फिर तो कहना पड़ेगा गुस्ताखी है। मैंने कहा इसी तरह शिर्क का मसला है, फिर बिदत का मसला है। एक एक बात को हम किताब और सुन्नत पर पेश करेंगे। उन्होंने कहा ये तो बहुत अच्छी बात है, मैं बात करूँ मौलाना अब्दुर्रहमान अशरफी से। मैंने कहा नहीं जी, अब्दुर्रहमान अशरफी जो है वो तो हमसे भी बड़ा बरेलवी बन जाता है, क्योंकि मैं एक बारी उन्होंने क्या, मैं मिली यकजहती कौंसिल में उलमा बोर्ड का चेयरमैन था, और वो इसलिए बनाया गया था कि ये गंद जो है ना इबारतों में ये निकाला जाए। तो ये अब्दुर्रहमान अशरफी मुझे कहता था असद साहब मीटिंग फिर मेरे यहाँ हो। मैं कहा नहीं जी मेरे यहाँ हो। कहता नहीं लाहौर मरकज़ है। मैं क्या अगर लाहौर में रखनी है तो फिर चलो दाता साहब रखें। कहूँगा ये तो बहुत अच्छी बात है, दाता साहब तो मुझे खुद बुला लेते हैं। मैं दिल चाह के आ गया, बच्चू मेरे काबू, जे दाता साहब तेनू बुला लेने तो रब दा महबूब भी बुला सकता है। जिंदा भी है, कल्ले कल्ले नू जानदा भी है ना, तां ही बुलांदे ने ना। फिर सरकार दी हयात भी साबित है, सरकार दा इलम भी साबित है, सरकार दा तसर्रुफ भी साबित है। तो मैंने कहा नहीं, लेकिन उनका इतना असर नहीं है। असर ज़्यादा है उलमाए देवबंद में ये उस्मानी बिरादरान का, रफ़ी उस्मानी और तकी उस्मानी। क्योंकि बिल्कुल ठीक है, मेरे राब्ते में है, मैं उनसे बात करता हूँ। लो जी कई बारी काजी साहब ने भी याद करा चुके हैं, लेकिन हाले तक भी सुम्मुम बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। बेटे शाह जी आज मेरे काबू आयो, एडी जल्दी आखिर दावा नहीं होना, आज मैं रड़े चाड़ के जावांगा काम। बेटे इत्तेहाद जरूरी चाहिए, लेकिन इत्तेहाद गंढ नूं अंधिया करन नाल नहीं। इत्तेहाद चाहिए किताबुल्लाह ते और सुन्नत रसूलिल्लाह ते। जी कोई और सवाल है अभी? जी बेटे।
یہ سارے علماء نے اس کا رد کیا پہلے. علامہ سید محمود آلوسی بغدادی پڑھ لیں نا, روح البیان پڑھ لیں. ملا علی قاری تو اس کو من گھڑت لکھتے ہیں. ٹھیک ہے, 28واں پارہ سورت طلاق کی تفسیر میں نا, یہ علامہ محمود آلوسی بغدادی نے اس کا رد کیا. جی نہیں, در منصور میں, مستدرک وغیرہ میں ہے. میں دسیا تو ہے نا, انہیں مانا بیان کیتا ہے او ذات جدے فیض نہ لگو نبی بنن. کہندا پاویں کو پہلے آوے پاویں کو بعد وچ آوے, سرکار رہن گے خاتم النبیین. بالکل وہی ترجمہ جڑا مرزائی کر دیں. ٹھیک ہے جی. اچھا وہ خیر وہ تو تاثر نہیں دینا, وہ چیلے تاثر دے. وہ کی فرض والی کی گل کرتا ہے, فرضی بات. بل فرض ہون بھی کوئی نواں نبی آ جائے تے نبی پاک دی ختم نبوت وچ فرق نہیں آوندا. نہ کی خیال ہے ویسے, جے ہون کوئی نبی آ جائے تے سرکار دی ختم نبوت وچ فرق آوے گا کہ نہیں آوے گا؟ بل فرض کوئی ہور خدا من لئیے تے اللہ دی توحید وچ فرق آوے گا کہ نہیں آئے گا؟ بل فرض کوئی وابی مر جائے تے دی زندگی وچ فرق آوے گا کہ نہیں آئے گا؟ ایک ایسی پاگل والی گل ہے کہ بل فرض کیا جی, فرض نال ہی اسی گل کرتے ہیں ساری. بل فرض کوئی زنا کرے تے او دی پاک دامنی وچ کوئی فرق نہیں آئے گا. بالکل بل فرض چوری بھی کر لوے تے پھر بھی وہ کریکٹر دے اندر کوئی فرق نہیں آئے گا. آئے گا. بل فرض سرکار دی ہن اس زمانے کوئی نواں نبی آ جائے تے سرکار خاتم النبیین نہیں رہندے, پہ گیا فرق. بیٹا ذرا اچھی تھوڑا جا. بالکل کر رہے ہیں کام, بالکل کر رہے ہیں کام. مرکزی جماعت اہل سنت دا میں ناظم اعلیٰ بھی ہوں, تو جڑی میں جماعت بنائی ہوئے سنی اتحاد دا نام ہی ویکھ لو کی ہے. تو جماعت اہل سنت نال پہلے مرحلے تے اتحاد دی گفتگو چل رہی ہے کہ اللہ کرے وہ وقت نیڑے آ جائے کہ تسی اتحاد دی خوشخبری سنو. جی جی نوبت دسن لگا تو پھر تو لڑائی ود گئی ہے. میں تو اتحاد کراؤنا. واہ, جی میں دسیا میں کیوں بنے ہاں تو پھر تو لڑائی ود گئی. تو لڑائی وداؤنی کہ گھٹانی؟ میرے ناظم اعلیٰ بنن تو بعد دسو کوئی ایک بیان ایک دوجے کے خلاف آیا؟ سیز فائر ہو گیا نا. یہ میری کرامت. جی وعلیکم السلام. نہیں وہ فرق ہے نا, بڑا ہاں تے نہ دا فرق ہے.